ورنہ بخاری مسلم اندر نہیں پڑھیا. اے آخری گلاں دھیان نال سن لے, میں اپنے ٹائم تے وفا کراں گا. میرے تواڈے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے وچ ایک بہت بڑا عبادت گزار ہے, رب دا ولی جن دا نام جریج ہے. اللہ اکبر کبیرہ, اپنے معبد خانے اندر اللہ اللہ کرنے والا ہے. ماں ملن واسطے آئی ہے تے ماں آواز دے رہی ہے, لیکن اے بیٹا نماز دے اندر مصروف ہے, یعنی نفل و نوافل پہ پڑھدا ہے. ادھر ماں آواز دیندی ہے تے حضرت جریج کی آمدے نے عرش والے یا ربی امی و صلاتی. اللہ ایک پاسے نماز ہے, اللہ ایک پاسے ماں دی آواز ہے. اللہ میں کی کرا, میں نماز دی حالت اندر جواب نہ ملے, اما پھر آئی جواب نہ ملے. بالآخر ماں نے بد دعا دے دیتی ہے. میں اختصار نال دسنا چاہنا وا, او بیٹا اونی دیر تک تینوں موت نہ آئے جب تک فحاشا عورت دا تو منہ نہ ویکھ لے. ماں نے بد دعا دے دیتی ہے, حالانکہ رب دا ولی ہے, عبادت کرنے والا ہے, لیکن ماں دی جویں دعا اندر بڑیاں پاوراں رب نے دتیاں نے. اور خلیل آباد والے اپنی ماں دی بد دعا تو بھی بچیا کر, اپنے بڈھے باپ دی بد دعا تو بھی بچیا کر. ہویا کہ یہ پھر ایک عورت نے منسوب کر دیتا اپنا بچہ کہ اے جریج دا بچہ ہے. اللہ کے والیاں نے چگی ویٹا دیتی ہے تے ظلم و زیادتی کیتی ہے. اور جدو تصدیق ہوئی ہے پتہ چلے ہے کہ جریج جرم دے اندر مبتلا نہیں, لیکن جریج نو پتہ کی چلے ہے اے جڑا معاملہ میرے نال ہویا ماں دی بد دعا مینوں لگی ہے. اور دنیا دے لوگ ماں دی بد دعا تو بچ جاؤ, عزتاں چاہندے ماں دی بد دعا تو بچ جا. اگر ماں دی خدمت کرے گا رب تینوں اجر کنا دے گا. مسلم دے اندر ہے, اور کون نہیں جاندا اویس کرنی رحمت اللہ علیہ نو کون نہیں جاندا. انہیں سونے نبی دا دور تے پایا, آپ دا زمانہ تے پایا, لیکن امام کائنات صلی اللہ علیہ وسلم دی زیارت نہیں کی تھی. کہ میں زیارت نہ ہوئی, بڈھی ماں ہے اور ماں دا سارا کوئی نہیں, اپنی ماں نو چھوڑ کے نہیں جا سکدا, اپنی ماں دی خدمت دے اندر ہی لگا ہے. آقا علیہ السلام فرماندے نے میرے پروانو, ایک میرا پروانہ جریج ہے, اوندا بڑا جی کردا ہے کہ میں سونے محبوب دے چہرے پر انوار دیاں زیارتاں کراں, صحابیت دا اعزاز پا جاواں, لیکن اون دی بڈھی ماں ہے اپنی ماں دی خدمت اندر ہی لگا رہندا ہے. اور میرے پروانے فمروہ فلیستغفر لکم, تواڈے اندروں جس دی ملاقات اویس کرنی نہ ہو جائے اون دے کولوں دعا کروایا جے, رب دی دعا رد نہیں جے کردا. انہیں ماں دی انی خدمت کیتی ہے, رب نے مستجاب الدعوات بنا دیتا ہے. اور نوجوان میں شکوے نہ کریا کر, حضرت جی رب ساڈی سندا نہیں. اگر ماں باپ حیاتی خدمت گزار بن جا, پھر منگنا تیرا کم میں عطا کرن والا عرش والا الہ ہے. اللہ اکبر کبیرہ. جڑی میں گل کرنا چاہنا, پھر او وقت آیا ہے حضرت عمر رضی اللہ تعالیٰ نے. کون عمر؟ میرے پیغمبر دے وزیر ثانی عمر. کون عمر؟ جنہاں نو امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے منگ منگ کے لے آئے. حضرت عمر رضی اللہ تعالیٰ دی دور حکومت ہے تے حج دا موقع تے حضرت عمر پوچھ دینے اے کرن قبیلے والے لوگاں نال ملاقات ہوئیاں نے. فرمایا او قبیلے والے ہو, تواڈے اندروں جرأت, تواڈے اندروں اویس نامی بھی آیا ہے. انہاں دسیا جی آیا تے ہے, لیکن اسی اپنی سامان دی راکھی رکھے ہے. حضرت عمر فرماتے نے مینوں نہ کول لجایا جائے. قبیلے والے آمدے نے حضرت صاحب اور ماڑا جیا بندہ اسی انہاں نو تواڈے کول لے آنے آ, تسی امیر المومنین ہو, 2.5 لاکھ مربع میر تے تواڈیاں حکمرانیاں نے, تسی نبی پاک دے صحافی ہو, مراد مصطفیٰ بن کے آئے ہو, تسی دنیا دی اندر جو مشورہ دیندے ہو رب آسمان تے قرآن بنا دیندا ہے. حضرت عمر فرماندے نے او قبیلے والے ہو, تانوں اویس دی عظمت دا نہیں پتا. میں امام کائنات صلی اللہ علیہ وسلم کو انہاں دا مقام سنیا. میرے تواڈے سونے نبی نے فرمایا سی اور میرے پروانوں اگر کوئی بھی اویس نو ملے دعا کروایا جے, رب دی دعا رد نہیں جے کردا. میں بذات خود جاواں گا جدو گئے تجے اویس نماز پہ پڑھدا ہے, نماز تو فارغ ہوئے تے حضرت عمر فرماندے نے اویس مینوں جاننا ہے جی امیر المومنین, تسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے وزیر ثانی ہو, امیر المومنین ہو, مینوں آرڈر کر دے میں تہاڈی خدمت اندر حاضر ہو جاواں. اللہ
اللہ اکبر کبیرہ۔ واہ نبی دے یارو تسی وفا دا حق ہی ادا کر دیتا ہے، کنا پیار سونے نبی دی بات اور ذات دے نال۔ حضرت عمر فرماندے نے نہیں نہیں ویس میں اپنے واسطے اعزاز سمجھنا، میں کہ تواڈے کول آیا ہاں، اے ہاتھ اٹھاؤ تے میرے واسطے دعا کر دیو، کیونکہ سونے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا رب اویس دی دعا رد نہیں جے کردا۔ سونے ہوئے عزت ملی تے ماں دی خدمت دی وجہ تو، اے مقام ملے تے ماں دی خدمت دی وجہ تو، اج کیوں تو اپنی ماں نو رولنا ہے؟ اور ویرو بے شمار واقعات موجود ہے، اے کئی ایسے جنہ واریاں بنیاں نے، اے بڈھی ماں 4 دن تو رکھ تے 4 دن میں رکھا، اے کلی میری ماں نہیں رول دیندے اپنی ماں نو۔ بلکہ میں لاہور دے اندر مینوں او واقعہ یاد ہے جو میں پچھلے سال دے اندر جمعے دے اندر بھی بیان کیتا ہے۔ لاہور دے اندر 2 بیٹے تے بڈھی ماں ہے، جندہ چوکنا ٹوٹ گیا ہے، گر گئی تے چوکنا ٹوٹ گیا ہے، ضعیف العمر ماں ہے، 2 ہی بیٹے تے ایڈے نکمے نے، انہیں ہفتہ ہفتہ واری بننی ہے، ایک ہفتہ تو ماں نو رکھنا ہے تے دوائیاں لے، دوجا ہفتہ میں رکھاں گا، کلی میری ماں نہیں، میں کتھوں دوائیاں دے خرچے پورے کراں؟ حضرت صاحب ایدہ گرت تو رہن والے لوگ روندے نے، حضرت جی انہاں درندیاں نو سمجھاؤ، انہاں دے دل کنے پتھر ہو گئے نے، اپنی ماں نو رول رول کے مار دے پینے ظالم، ماں کول چلیا نہیں جمدا، ہفتہ ہفتہ واریاں بنیاں نے تے ماں دی خدمت بھی نہیں کر سکدے، اج دوائیاں انہاں کول لے آئیاں نہیں جا رہیاں، اے ماں انہاں نو بھاری ہو گئی ہے۔ اور سونے اللہ تو ڈر جاؤ، اگر ضعیف العمر اپنے ماں پیاں نو پایا ہی تے خدمتاں کر لے، اے تیرے واسطے گولڈن چانس سے اپنے ماں باپ نو راضی کر لے، اپنے ماں باپ نو خوش کر لے، راضی کرنا تیرا کم ہے، عرش والا رب جنت بھی عطا کرے گا، رب عزتاں نال بھی مالا مال کرے گا، رب عزتاں نال بھی مالا مال کرے گا۔ پھر میری گل مک گئی میرے دوستو، او عظمتاں کی سناواں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، تار دندیاں نے دعاواں ماں دیاں، جب تک سوہنا لال گر نہیں آمدہ، رہندیاں بوہے ول نگاہاں ماں دیاں، عظمتاں کی سناواں ماں دیاں، تار دندیاں نے